پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ اج جدھر دنیا بھر وچ خواتین دا عالمی دیہڑا منایا جا رہا ہے، ادھر ہی مقبوضہ جموں کشمیر وچ کشمیری خواتین کو بھارتی دہشت گردی دا سامنا ہے اور بھارت دی دہشت گرد اور سفاق فوجیاں دے ہاتھوں تشدد، بے حرمتی اور آبروریزی ہر دیہڑے دا وتیرا بن گیا ہے۔ کشمیری خواتین دے نال کیتے جانے والے مظالم اور ناروا سلوک دے خاتمے دا کوئی امکان نظر نہیں آ رہا۔ مقبوضہ جموں کشمیر وچ تعینات بھارتی سفاقاں سن پچھلے 32 سالاں وچ کشمیری خواتین دے خلاف افسوسناک اور ناقابل معافی جرائم دا ارتکاب کیتا ہے۔ کشمیری خواتین کو گھراں دے اندر مسلسل چھاپاں دے دوران پریشان کرنا اور انہاں دی بے حرمتی کے علاوہ انہاں دے پیاراں دی جبری گمشدگی دے ذریعے ذہنی اذیتاں انہاں کو دتیاں جا رہی ہیں۔ بھارتی فوجی کشمیری خواتین کو کسی خوف اور ڈر کے بغیر جنسی پریشانی دا نشانہ بنا رہے ہیں۔ بھارتی سفاق فوجیاں سن جنوری 1989 تے کہن کے اج تک مقبوضہ جموں کشمیر وچ 11,256 خواتین دی آبروریزی کیتی ہے۔ بھارتی ریاستی دہشت گردی دے نتیجے وچ گزرے 32 سالاں دے دوران مقبوضہ کشمیر وچ 22,958 خواتین بیوہ ہو چکی ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دی درندگی اور بربریت تے بیوہ اور نیم بیوہ دی بہت بڑی تعداد مقبوضہ ریاست جموں کشمیر وچ موجود ہے۔ بھارتی سفاقاں سن اپنی وحشیانہ کاروائیاں وچ بے گناہ کشمیریاں دا خون بے دردی دے نال ڈولیا ہے اور ہزاراں کشمیریاں کو گرفتاری تھی بعد لاپتہ بھی کیتا ہے، جس دی وجہ دے ہزاراں خواتین بیوہ ہوئیاں ہیں۔ ہزاراں دی تعداد وچ ایسی خواتین بھی موجود ہیں جڑی نیم بیوہ کہلائی جاندی ہیں۔ خواتین دا عالمی دیہڑا اس گل دا تقاضا کرتا ہے کہ کشمیری خواتین دے خلاف بھارتی افواج دے جرائم کو بے نقاب کیتا جلے۔ کشمیری خواتین دی مشکلات دی بنیادی وجہ مقبوضہ جموں کشمیر دے اوتے بھارت دا غیر قانونی جابرانہ اور غاصبانہ قبضہ ہے۔ جدھر تک خواتین دی آبروریزی اور دوئے جرائم دا تعلق ہے، بھارت خواتین دے حوالے تھی دنیا دا ایک بدترین ملک ہے۔ خواتین دا عالمی دیہڑا دنیا دے واسطے ایک یاد دہانی ہے کہ وہ کشمیری خواتین کو سفاق بھارتی فوجیاں دے مظالم اور درندگی دے بچانے دے واسطے اگے آوان۔